کہ میراج بھی پیش کرن پاک ازاد جنہیں سیر کرائی اتنے سفر دا لفظ نہیں سیر دا لفظ علماء اکرام تقریب فرمانے سیر تے سفر اچھ فرق ہے کہ سفر دے وچ بندے نے ہونے تو لاہور جانا ہوئے کراچی جانا ہوئے سون دا انتظام پہلے کرتا ہے بس ستیاں جاؤں گے اکھ لگ جائے گی تے کوشش مسافران دی کہیں دی یہ ہوندی ہے بھی بس چ بیٹھی اکھ لگے اتھی جا کھلے سفر اچھ تھکاوٹ ہوندی ہے سفر دے وچ اکھ لگ جاندی ہے بندہ سون جاندا ہے تے جدوں بندہ سیر کرن جاوے پھر سون جاوے پھر سیر تے نہ ہوئی تے میرا محبوب تے سیر کرن چلے ہے نا تے جدوں جاوے سیر کرن تے ستا جاوے گل تے نہیں نہ بندی سفر وچ تھکاوٹ ہوندی ہے سیر تھکاوٹ نہیں سیر تا بندہ اتنی کردا جتنی بندے دی اپنی ہمت ہوندی ہے تے تیری میری ہمت سیر دی پتہ کتنا ہے مفتی صاحب خصوصی توجہ حضور سیر تے کہنے سیر اتنی ہوندی ہے نا جتنی بندے دی جس میں طاقت ہو بندہ تیری میری سیر ایتھوں جاؤ باغ تک پارک تک زیادہ تو زیادہ بندہ کو زیادہ ہی ہوئے تے چلو نے پورا چنگ گھوم لینا ساڑی سیر گھٹ ہوندی ہے کیونکہ ساڑی جسم دے وچ اتنی جان نہیں اسی اتنی دیر سیر نہیں کر سکتے ساڑے سفر لمبے ہوندے نے حضور علیہ السلام دے سفر چھوٹے نے سیر لمبی ہے توجہ کتنی میری گل تے میرے نبی دا سفر چھوٹا ہے سب تو لمبا سفر جڑا ہے وہ سفر ہجرت ہے 400 میل کا سفر ہے یا پھر آقا علیہ السلام غزوہ تبوک دے موقع تے کہنے سفر چھوٹا ہے نبی دی سیر لمبی ہے سبحان اللہ اللہ فرماندا ہے سیر کرائی ہے کینوں فرمایا بے عبد ہی اپنے عبد ہی ضمیر چونکہ طوالت اتنی جانا چاہتا کچھ مجمع دے حوالے نال بھی ہوندی ہے علماء تو سارا پتہ ہے اے تے بیچارے میری مہربانی ہے میرے تے شفقت فرما کے سبق سنتے رہندے نے تے چلو کرم نوازی فرما دیندے نے میری حوصلہ افزائی ہو جاندی ہے قاری صاحب بھی بڑے ذوق والے بندے نے جملے تے توجہ فرمایا اسرا بعبدہ اسی اپنے عبد خاص علامہ اقبال فرماندے نے عبد دیگر عبد ہو چیز دیگر ما سرا با انتظار و منتظر فرمایا بندے تو سارے ہی رب دے نے بندہ عبد دیگر عبد ہو چیزیں دیگر فرمایا بندہ ہونا اور ہے رب دا بندہ ہونا اور ہے جڑا عام بندہ ہے اور رب دی رحمت دا انتظار کرتا ہے تے جنہوں رب فرماوے نا تو میرا بندہ رب عرش سجا کے ہو دا انتظار کرتا ہے سارے رب دے عبد نے تسی کہندے ہو یا اللہ میں تیرا بندہ میں کہنا یا اللہ میں تیرا بندہ سارے کہندے نے یا اللہ میں تیرا بندہ پر کھڑی دی لاجدار نے بڑی سونی گل کی تھی کھڑی دا تاجدار رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ تعالی نے بڑی سونی گل کی تھی فرمایا ایتھے تے سارے کہندے نے یا اللہ میں تیرا بندہ تے لطف تے اے بندا ہے نا کہ مولا کدے تو بھی کہہ چھڑ کھڑی دا تاجدار فرماندا ہے ہر کوئی آکھے ہر کوئی آکھے میں تیرا سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى فرمایا پاک ہے وہ ذات جنہیں سیر
کرائی اپنے آپ دے خاص نو، یا اللہ دنے کرائیے یہ آپ نو فرمایا لیلن رات نو سیر کرائیے، مولا ساری رات سیر ہوئی ہے، فرمایا نا لیلن دے اتے جڑی تنوین نکرہ تے دلالت کر دیئے، فرمایا رات دے مختصر حصے وچ سیر کرائیے، مولا کتنا مختصر حصہ، فرمایا اتنا ٹائم ہے میرا نبی چلے آئے، جناب والا میرے مسجد اقصیٰ تک آیا، پھر جناب والا مسجد اقصیٰ تو پہلے آسمان تک 500 سال دا تیز رفتار گھوڑے دا سفر، پھر پہلے آسمان دی مٹائی 500 سال دا سفر، پھر پہلے آسمان تو لے کے دوجے آسمان تک 500 سال دا سفر، پھر جناب والا دوجے آسمان دی مٹائی 500 سال دا سفر، دوجے تو تیجا، تیجے تو چوتھا، چوتھے تو پنجواں، جو ہے میں سمجھا جی میں کل شبینہ پہ پڑھ فرمایا لا مکانہ تے جا کے جو واپس آیا نا تو وقت اتنا لگیا، کنڈی ہل دی ہے بھئی پانی چلتا پہ بستر بھی کرب ہے، او نہیں جی یہ ہو ہی نہیں سکتا، اتنے مختصر وقت گل نہیں مانا، بڑے بڑے فلسفیاں نے گل سمجھائیے، پر جڑی گل اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت بریلی دے تاردار اشاہ امام احمد رضا خان فاضل بریلوی نے کی تھی نا، کیا بات ہے، آپ نے ایک بڑی مثال دیتی، فرمایا جب بندہ دنیا تو رخصت ہونے لگے نا آخری وقت میں نا بزرگاں دا جڑے نال نال سیانے بندے کھلوتے ہوندے نے نا، وہ کہندے نے جلدی جلدی بابے دے ہاتھ پیر سیدھے کر دے، کیوں کہ جدوں تک جسم میں جان ہے نا جسم حرکت کرتا ہے، جان نکل جاوے جسم سے جان ہو جاتا ہے، حرکت نہیں کرتا، ادو تک ویکھ دی جدوں تک جسم میں جان ہے، زبان ادو تک بول دی جدوں تک جسم میں جان ہے، پیر ہاتھ جسم دا ہر اعضا ادو تک حرکت کرتا ہے جدوں جسم میں جان ہے، اگر بندے دا بازو انج مڑے خدا نہ کرے جسم سے جان نکل جائے بازو ایسے ہی مڑے رہے گا، لات انج منہ جان نکل جاوے انج منہ بھی رہنی ہے، جیڑی شاید جسم دا عضو جتھے ہوندا ہے جدو جسم چو جان نکلی اوتھے ہی رہ جاندا ہے، اس واسطے فرماندے نے اے جلدی جلدی ہاتھ پیر سیدھے کر دیو تاکہ اے دی روح جو نکلے تے ہاتھ پیر سیدھے ہون، بعد وچ ہاتھ پیر سیدھے کرن لگے تکلیف محسوس نہ ہوے، اس وجہ تو کہ جسم دے وچ جان ہے تے پھر جسم حرکت کردا ہے، جدو جسم میں جان نہ ہوے تے پھر حرکت ہوندی نہیں، فرمایا اے ساری دنیا اے جہان ہے، توجہ ہے، اے چاند دا اپنے وقت تے ہونا، سورج دا اپنے وقت تے ہونا، ستاریاں دا اے دن رات دا آنا جانا، یہ سب جہان ہے، اس جہان دی بھی کوئی جان ہے، توجہ میرے بات، یہ جہان ہے، اس جہان دی بھی کوئی توجہ ہے، میرے خیال جلے تسی شاید میں اپنی کم عقلی اور کم علمی دی وجہ تو شاید گل صاف طور پہ نہیں سمجھا سکتا ہے، کوئی مثال دینا چاہنا اے میرے ہاتھ کی ہے بڑا جنہوں پتہ ہے ہوتے بولے گا، میری اپنی ہے ٹینشن نہ لو کی ہے کڑی ہے، میرے خیال سے ٹائم تقریباً ہو گیا ہے کوئی 12:36 ہو گئے، اتنی سوئیاں حرکت کر دیا نے سیل دی وجہ نہ، گھنٹے والی سوئی ہے، منٹ والی ہے، سیکنڈ والی ہے، اگر یہ وچوں میں سیل کٹ دینا جیڑی سیکنڈ والی سوئی جتھے کھلوتی انہیں کھلو جانا ہے، منٹ والی جتھے کھڑی انہیں اتھے کھڑ جانا ہے، گھنٹے والی جیڑی ہے انہیں اتھے رک جانا ہے، میں سیل کل پاواں پرسوں پاواں مہینے بعد پاواں سال بعد پاواں 50 سال بعد اگر کوئی اللہ اتنی زندگی ہے تے جدوں سیل پاواں گا جیڑی سوئی جتھے کھلوتی ہے انہیں اتھوں ہی حرکت کرنا ہے، گل میری سمجھنے کی کوشش کرو لطف بڑا آئے گا، جدوں سیل کنے ہیں جتھے جیڑی سوئی کھلوتی ہے اتھے رک گئی ہے، کیوں؟ سوئیاں دی حرکت ہے، توجہ میرے والی آ سوئیاں دی حرکت ہے سیل نال، پتہ لگیا سوئی ایک گھڑی ہے جہان، ان سمجھ لو کڑی جسم ہے، اے دے وچ جان ہے سیل دے نال، اگر جان کڈو سیل ایدی جان ہے، اگر جان کڈ لو سیل کڈ لو، جیڑی سوئی جتھے کھلوتی ہے انہیں اتھے کھلوتی رہنا، اگر 50 سال بعد بھی تسی ایسے کڑی وچ دوبارہ سیل پاؤ گے، جیڑی سوئی گھنٹے والی 12 تے کھلوتی ہے انہیں 12 تو ہی چلنا ہے، جیڑی سوئی منٹ والی 50 تے کھلوتی ہے انہیں 50 تو ہی چلنا ہے، جیڑی سیکنڈ والی سوئی 35 سیکنڈاں تے کھلوتی ہے انہیں اتھے ہی چلنا ہے، پتہ چلیا سوئیاں حرکت کر دیا نے سیل دی وجہ تو، گھڑی جسم ہے، اے دے وچ جان سیل ہے، اللہ حضرت فرماندے نے کملے ہو اے ساری دنیا جہان ہے، اس جہان دے وچ ایک جان ہے جے دا نام مصطفیٰ کریم علیہ السلام دی بات، فرمایا جدوں میرا آج دیا میرا
میرا نبی لامکانہ تے گیا ہے نا، میرے نبی جہان نے جہان دی جان نے اور جہان حرکت پہ کر دے اس واسطے تو یہ وچ مصطفیٰ کریم علیہ السلام واسطے نے فرمایا جدو معراج دی رات میرا نبی گیا ہے نا معراج تے اللہ دے محبوب نے جی میں اس دنیا تو اس زمین تو اپنا قدم مبارک چکے ہے کیونکہ جہان سی جہان میں جان نبی دی رات ہے جدو حضور نے قدم چکیا اس جہان جو جان گئی نکل اور جڑی گنڈی حرکت کر دیے پئی جدو جہان جو جان نکلی گنڈی اتھے رک گئی اسی طرح پانی چلتا پیا جدو جہان جو جان نکلی پانی اتھے رک گیا اسی طرح بستر گرم ہے جدو جہان میں جو جان نکلے بستر دی گرمی اتھے رک گئی میرا نبی گیا لامکانہ تے گیا جنت دی سیر فرمائی اللہ کا دیدار کیتا میرا نبی سارا کچھ واپس کر کے 18,000 سال کا عرصہ گزار کے میرا نبی جدو واپس آیا ہے اس جہان جدو گیا سی جہان جو جان نکلی جہان دی حرکت تھم گئی اور نبی دوبارہ آیا ہے میرے نبی نے جہان وچ قدم رکھے ہے جہان وچ جان آ گئی ہے تے جدو جان آئی ہے جتھے کنڈی کھلوتی سی دوبارہ ہلنا شروع ہو گئی ہے پانی رکیا سی دوبارہ چلنا شروع ہو گیا ہے اسی طرح بستر کی گرمی دوبارہ شروع ہو گئی ہے اعلیٰ حضرت نے فرمایا کملے نہیں سمجھے فرمایا وہ جو نہ تھے تو کچھ بھی نہ تھا ارے وہ جو نہ ہو تو کچھ بھی نہ ہو جان ہے یہ جہان کی ارے جان ہے تو جہان ہے اچھی بات رولا ہے بھی ان تسی ڈوڑے سننے تے میں تانوں علمی گل چڑھا چھوڑے ان تسی کتنے بولنا چلو جڑے بول پے انہاں دی قسمت دا مقدر دا ستارہ جاگ پیا ہے ویسے ہر بندہ نہیں بول سکتا اس محفل جدو میں تھوڑی جی آواز تیز کرا تے ساؤنڈ دی آواز بھی تیز رکھیا پر مہربانی یہ تو مطلب ہے نہیں بھی میں گرم تے اے ٹھنڈا تے اے گرم تے میں ٹھنڈا محبت نال بولو نا ذرا ہر بندہ نہیں بول سکتا ہے کوئی سیاسی محفل بولتا ہے کوئی سماجی محفل بولتا ہے یہ محفل پاک ہے کہ ذکر بھی پاک دا ہوندا ہے تے بولن والا بھی پاک ہی ہوندا ہے ایتھے وہی بندے دی زبان تے سبحان اللہ آ سکدا ہے جدے تے عرشاں تے خدا راضی ہوے تے مدینے وچ مصطفیٰ راضی ہوے کچھ ہی بات نہ امام الانبیاء سید الانبیاء دے علماء روپیہ کرنا اللہ فرماؤندا فرمایا پاک ہے وہ رات جنہیں سیر کرائی راتوں رات سیر کرائی رات دے مختصر حصے وچ مولا دینے نہیں کرائی فرمایا ہو سکتا ہے سورج نخرے کرے کہ میرا محبوب سیر کراؤنے میری روشنی دا محتاج ہے فرمایا ایسے واسطے رات دا انتخاب کیتا مولا رات نو تے چاند بھی چڑھ جائے فرمایا غور نہیں کیتا چاند تے 15 تک ہوندا ہے اساں تے میرا دے 27 نو کرائی ہے اونچا اونچا بول یار امام الانبیاء سید الانبیاء دے علماء ربیہ کرنا امام الانبیاء سید الانبیاء دی جدو معراج دی رات آئیے رب نے فرمایا جبریل عرض کیتی جی مولا فرمایا جنت دے دروازے کھول دے پورا نو آک اپنے حسن دے اندر اضافہ کر لین یا اللہ حکم دی تعمیل ہو گئی ہے فرمایا جنت دے در و دیوار انہاں دے حسن دے اندر مزید اضافہ کروا دے مولا بھی کم ہو گیا ہے فرمایا دوزخ دے دروازے بند کر یا اللہ دوزخ دے دروازے بند ہو گئے نے عرض کیتی مولا حکم فرمایا پہلے آسمان تو لے کے دوجے آسمان تک جناب والا ایک رستہ بنا دائیں بائیں فرشتیاں دی قطار کھڑی کر دے اے جناب والا کھلو جان ہاتھ بن کے ادب دے نال کھلوتے ہون مولا حکم دی تعمیل فرمایا پہلے آسمان تے ایک دروازہ بنا او دروازے وچ ایک محراب بنا ایسا دروازہ جڑا اج تو پہلے بھی کدے نہیں کھلے آئی جدو یار لنگے گا اس تو بعد پھر بھی کوئی نہیں تو لنگ سکے گا مولا حکم دی تعمیل ہو گئی ہے فرمایا دوجے تو تریجے آسمان تک میں سجا دے دوجے تو تریجے تو چوتھا چوتھے تو پنجواں پنجویں تو چھواں تو ساتواں اے جدو سات آسمان سج گئے دروازے بن گئے محراباں بن گئیاں دائیں بائیں فرشتیاں دیاں قطاراں لگ گئیاں فرمایا اے پیارے جبریل جی مولا فرمایا پہلے آسمان تے جناب آدم دی ڈیوٹی لا دوجے آسمان تے حضرت جناب والا عیسیٰ تے یحییٰ دی ڈیوٹی لا تیجے آسمان تے ادریس علیہ السلام چوتھے تے یوسف پنجویں تے جناب والا حضرت یوسف یونس علیہ السلام چھویں تے حضرت موسیٰ علیہ السلام ستویں ابراہیم علیہ السلام دی ڈیوٹی لا جب وہ سارے انتظام کمپلیٹ ہو گئے جبریل ہاتھ بن کے عرض کر دے مولا گل پوچھا فرمایا پوچھ کی آخنا چاہنا ہے عرض کیتی مولا دوزخ دے دروازے بند ہو گئے نے جنت دے دروازے کھل گئے نے مولا کیا قیامت آ گئی ہے فرمایا جبریل چپ کر اج قیامت نہیں یار دے آن دی رات آ گئی ہے جبریل عرض کردہ مولا بالکل خوب فرمایا ہے فرمایا جبریل توجہ میرے وال میں جناب اللہ گل شروع کر دیتی ہے عرض کردہ مولا
दा हुक्म होवे। फरमाया दुनिया दा दस्तूर है जदों कोई जनाबे वाला मेहमान नूं बुलांदा है, कोई जनाबे वाला वड्डे ओहदेदार आवे ते मेजबान ओहदे जनाबे वाला शाया निशान इस्तकबाल दियां तैयारियां करदे ने, दरवाजे बनाए जांदे ने, रस्ते बनाए जांदे ने, ते जनाबे वाला चूना सुटिया जांदा है, ते जनाबे वाला दरो दीवार सजाए जांदे ने, इहदे नाल नाल जनाबे वाला बैनर लगे हुंदे ने। उन्हां बैनरां ते लिखिया हुंदा है, किसे ते लिखिया हुंदा खुश आमदीद, किसे ते लिखिया हुंदा अहलन व सहलन मरहबा, किसे बैनर ते लिखिया सत बिस्मिल्लाह जी आया नु। मौला मेरे वास्ते की हुक्म है? फरमाया जिबरील अज मेरे यार ने होना है, सैर करन वास्ते होना है, दा मकानां दा दूल्हे ने होना है। सोने यार मेरे वास्ते की हुक्म है? फरमाया उन्हां सत्तां दरवाजे